اک واری نا اک بندہ شہر دے وچ نوکری کرن واسطے چلا گیا چپڑاسی دی۔ بڑیاں کمپنیاں دے وچ اوہنے انٹرویو وغیرہ دتے تے اوہناں نے نہ رکھیا۔ اک کمپنی چ گیا، اوہناں آکھیا، "سانوں فرش صاف کر کے وکھا تے فیر اسی تینوں دساں دے رکھنا کہ نہیں۔" اوہنے فرش صاف کیتا، چنگی طرح چمکا دتا تے اوہناں آکھیا، "ٹھیک اے، تیرا کم سانوں پسند اے، اسی تینوں نوکری تے رکھ لینے آں۔" تنخواہ وی چنگی سی، پر اوہ جدوں جیہڑا سی اوہناں دا کلرک، اوہنے آکھیا بھئی توں نا اپنا مینوں ای میل I D جیہڑا نا اوہ دے دے۔ اوہنے آکھیا، "مینوں تے ایہہ نہیں پتا ای میل I D ہوندا کی اے۔" اوہنے آکھیا، اینڈرائیڈ موبائل نیں، ٹچ فون نیں، ایہناں چ وی ہوندا اے، لیپ ٹاپاں وغیرہ چ وی۔ سمجھان دی کوشش کیتی، لیکن اوہ بندہ ان پڑھ سی۔ لیکن اوہنے آکھیا، "میرے کول تے موبائل وی کوئی نہیں۔" اوہناں آکھیا، "اسی تینوں نوکری تے نہیں رکھ سکدے۔" اوہناں کڈھ دتا نوکری توں۔ اوہ باہر نکلیا تے اپنے آپ چ نا بڑا پریشان تے سوچن لگ پیا بھئی زندگی دے وچ برا صرف میرے نال ہی کیوں ہو رہیا؟ میں کئی کمپنیاں دے وچ نوکری دے واسطے جا چکا، مینوں کوئی بندہ نہیں رکھدا۔ کمپنی وی چنگی سی، وڈی سی، تنخواہ وی چنگی سی، لیکن کم وی پسند آ گیا اے۔ اک ای میل I D توں مینوں کڈھ دتا اے، پتا نہیں کیہڑی بلا اے۔ اوہ ایہناں گلاں دی سوچدا سوچدا نا شہر چوں باہر نکلیا تے اگے ویکھیا کجھ کسان جیہڑے زمیندار نیں نا، اوہ میتھی وڈھ کے تے باہر رکھدے سن پئے۔ اوہ جا کے تے اوہدے کول، اک کول کھلو کے اوہنوں پچھدا بھئی ایہہ جیہڑا تھیلا تسی کنے دا ویچدے جے؟ اوہناں کہیا، "اسی تھیلا 450 دا ویچنے آں۔" اس بندے نے سوچیا، جیب چ ویکھیا 500 روپیہ سی، اوہنے 450 دا تھیلا لے لیا تے اگے ٹر کے تے پنڈاں دے وچوں دی جاندیاں ہویاں نا آواز دینی شروع کر دتی بھئی میتھری لو، میتھری لو۔ اوہ 3-4 گھنٹے چ اپنے گھر وی چلا گیا، اوہدی میتھری وی وک گئی تے اوہ روپیہ وی اوہنوں 300 بچ گیا اوہدے وچوں۔ اوہ گھر جا کے اوہنے سوچیا بھئی ایہہ تے 300 روپیہ دیہاڑی تے مینوں اوہناں نے نہیں سی دینی تنخواہ والیاں نے، تے کم وی تھوڑی دیر کیتا وے، اگر میں دو تھیلے ویچدا تے مینوں 500-700 بچ سکدا سی۔ اس بندے ایسے طرح ہی کرنا شروع کرتا بھئی سر تے رکھ کے سبزی ویچنی شروع کر دتی تے جس حساب دا موسم ہونا اوس حساب دی سبزی لے لینی۔ آہستہ آہستہ ویچدیاں ویچدیاں بعد چ اوہنے ریڑھی لے لئی، فیر ٹھیلا لے لیا، فیر اوہنے دکان لے لئی۔ اس توں بعد چ اس بندے نے اپنے گراسری سٹور بناتے شہر دے وچ۔ اوہ اک بزنس میناں چ اوہدا ناں ہون لگ پیا۔ بعد چ زندگی چ سوچن لگ پیا اوہ انسان کہ اس دن اگر مینوں نوکری نہیں لبھی تے چنگا ہویا سی۔ میں دسنا چاہنا اوہناں لوکاں جیہڑے نوکری دے پچھے نسدے نیں، صرف گل سپیشل اوہناں لئی سی کہ جو وی ہوندا چنگا ہوندا وے۔ اپنے کاروبار نوں ترجیح دیو، بھاویں بالکل چھوٹا جیہا، بھاویں پنچر لانے جیہڑے نیں ایہہ شروع کر دیو سڑک دے کنارے تے کتے بہہ کے۔ اک دن ضرور تسی نوکری والیاں نوں اگے لنگھ جاؤ گے۔ نوکری والا تے ساری زندگی بگانیاں جھڑکاں کھاندا وے۔ ساری زندگی اس مالک دا رعب سننا، اوہدے کہن تے اپنے گھر جانا وے۔ اوہ کسے نے سچ آکھیا سی نا کہ اپنے گھر جان واسطے کسے کولوں اجازت لینی پیندی اے، ملازماں دے تے حالات ہوندے نیں۔ تے جنہاں نوں نوکریاں نہیں ملدیاں، دل چھوٹے نہ کرو۔ باقی میری دعا اے اللہ پاک سب نوں اوہدا کاروبار دوے تے کاروبار جنہاں نوں دتے نیں اوہناں دے کاروبار چ ترقی دوے۔ سدا خوش رہو، ہسدے رہو تے وسدے رہو۔